درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم ادباد صدر محفل پیر طریقت رابر شریعت آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید مبارک علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ انتہائی واجب القدر پیر طریقت رابر شریعت حضرت سائی محمد مشتاق صاحب اور پیر طریقت رابر شریعت جناب میاں محمد احسان صاحب قادری انتہائی واجب القدر فاضل محتشم زینت العلماء خطیب پاکستان حضرت علامہ حافظ محمد سفیان آسی صاحب نقیب محفل عزیزم جناب رانا حافظ تیمور اسلام من صاحب اور نقیب محفل محترم المقام جناب ناصر مدنی شرک پوری صاحب اور نقیب محفل عزیز محترم جناب محمد عبداللہ رضوی صاحب بانی محفل میرے انتہائی معزز محترم میرے بھائی جناب فیاض احمد مغل صاحب اور انہاں دے تمام اہل خانہ انہاں دے برادر مکرم جناب محمد شہزاد مغل صاحب انہاں دے والد گرامی ایسا قبلہ اور دیگر تمام اہل خانہ جنہے اس محفل مبارکہ نو سال ہا سال تو سجا رہے دعا گوہاں کہ اللہ کریم اپنے محبوب کریم علیہ السلام دے والدین دا صدقہ بھائی فیاض صاحب دی والدہ مرحومہ دے درجات دی اللہ کریم بلندی فرمائے اور انہ دی والدی گرامی دا سایہ انہ دی سر پہ ہمیشہ سلامت فرمائے صحت و عافیت والیاں اللہ کریم انہ زندگیاں تا فرمائے اور سید عالم صلی اللہ علیہ وسلم دی آمد طیبہ دی ملا شریف دی رات دا صدقہ اللہ ساڑی سارے دی اج دی رات قبول فرما کے ذریعے نجات بنائے قرب و جبارتوں آپ احباب سارے جوک در جوک ذوق در ذوق موج در موج تشریف لکے آئیو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے سفر ہجرت دا صدقہ اللہ سارے نو ہر قدم تے نیکہ دے ذخیر عطا فرمائے گرامی قدر حضرات شیخ پورا دی محفل مبارکہ یقیناً میرے گھر دی محفل میرے عزیز محترم بھائی محمد فیاض مغل صاحب علامہ سفیان آسی صاحب اور انہ دی ساری ٹیم پورا سال اس محفل مبارکہ واسطے کاوشہ فرما دے کوششہ فرما دے جی میں نے سارے یاد تو اللہ کریم انہ دی کاوشہ نو قبول کرے پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے بھریا اس دا جانی جس دا توڑ چڑھے تو سال بعد توڑ چڑھ جاندے اللہ کریم دا بڑا فضل ہے شاہ جی قبلہ حضور بھی تشریف لکے آندے نے تو سید زادیں دے امن نال ہور مزید برکتہ ہو جاندیاں جتنی ماشاءاللہ علامہ سفیان آسی صاحب دی ٹیم رانا محمد عمیر صاحب اور ملک نبی صاحب حافظ کاشف صاحب صابر علی عدیل ارسلان سارے اکبر شیخ صاحب ماشاءاللہ ایک ایک دا نام لما بڑی لمبی فرشتے اللہ سارے دا انہاں قبول فرمائے جنابی عبدالغفار صاحب ماشاءاللہ اللہ سارے دا انہاں قبول فرمائے اپنی بارگاہ اقدس سے اللہ کریم سارے دی حاضری انہاں مستجاب فرمائے اور ہن دعا کرو سارے بھائی فیاض صاحب اس ساری فیملی ہن عمرہ شریف کر کے آئے مدینہ طیبہ جانتے حضور دا شکریہ ادا کر کے آوان اللہ کریم توفیق عطا فرمائے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم حاضری مستجاب اور مقبول فرماون 10 چک والے بھی ماشاءاللہ رضوان صاحب دی ساری ٹیم بھی تشریف لے کے آئی اللہ انہاں دا بھی ہونا قبول فرمائے چکنواب والے مرزا برادران سارے تشریف لے کے آئے انہاں نے ماشاءاللہ دین متین واسطے ماشاءاللہ 4 کنال جگہ ماشاءاللہ مدرسے واسطے دیتی اللہ تبارک و تعالی قبول فرمائے اور اتھے نبی پاک دے دین پاک دا وڈا جا مدرسہ اور جامعہ اور ادارہ بنائیے اور اتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے علم دا ایک چراغ حضور دے دین دا روشن کیتا جائے گا انشاءاللہ العزیز محمد آصف ورک صاحب چندو تو تشریف لگے گے تھے بیٹھے نے عوام میں چلو اللہ کریم انہوں دا بھی ہونا قبول فرمائے اگر آئے نے تو اسٹیج تے تشریف لے آؤ گرامی قدر حضرات آج دا عنوان ماں دی شان میں چونکہ فیصل آباد 1:30 بجے پہنچنا ہے میں جلدی اپنی بات دا آغاز کر رہے ہیں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھے رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
فرمایا میں تہاڈا پالنہار، میں تہاڈا رب، میں پروردگار۔ حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے۔ فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ اتنے پڑھے لکھے نوجوان شیخ پورا دی اور قرب و جوار دے تشریف لے کے آئیو۔ اللہ قرآن جو فرماتا ہے امی تے احسان کرتے، اپنے ابو تے احسان کر۔ بھائی فیاض صاحب اپنے والد اپنی والدہ دی خدمت کرن، تسی یا میں اپنے ماں باپ دی خدمت کریے تے کیا اسی اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندے ہی نہیں۔ پھر رب قرآن جو بار بار کیوں کہہ رہے ہیں کہ اپنی ماں تے اپنے باپ تے احسان کر؟ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرا طواف کعبہ کر رہے، اے بابا جی نبی کریم دے صحابی نے، حضور دے چچا دے بیٹے نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم نے، قرآن مجید دے پہلے مفسر نے، ترجمان القرآن نے، جنہ دا نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آئے۔ اس نوجوان نو خیال آیا کہ اتنے فقیہ صحابی نے، میں نہ کلو مسئلہ نہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکہ تو 6 میل دور ہے۔ اج میں گھر گیا تو میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں، تو میں اپنی ماں نو کندھیاں تے بٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا، جنہ گرم پتھرہ تے چل کے تے انسان دا پاؤں چ چھالے بن جاواں تے گوشت دا ٹکڑا بھی رکھیے تے او بھی کباب بن جائے۔ عرض کی تھی حضور میں 6 میل کندھیاں تے مانو اٹھا کے گرم پتھراں تے چل کے آیا، طواف کعبہ کروا رہے ہیں تے پوچھنا ایوے کہ کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ، فرما تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سانا، انہاں لمحہ جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری بچپن جو تیری ماں نے تینوں دودھ پلایا نا، اس دودھ پلاواں دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو ماں تے باپ دے تے ایک لمحے دا بدلہ انسان ادا نہیں کر سکتا تے نہ تے احسان کون کرے؟ پھر رب قرآن کیوں بار بار فرما دے کہ اپنی ماں تے اپنے باپ تے احسان کر؟ در اصل قرآن اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماتا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے احسان تیری ماں تے باپ نے کیتے نے نا، ان احسانہ دا بدلہ بھی ادا کر۔ اولاد کتنا بھی احسان کرے او دا کوئی احسان نہیں، کیوں؟ او تے اجے ماں باپ دے احسانات دے بدلے پہ ادا کر دیئے۔ تو آئیے سنیے قرآن، اللہ قرآن پاک چ ماں باپ دا کیمیں کیمیں تذکرہ فرما رہے۔ پڑھیے قرآن بھائی، جے تو سائنج دی سبحان اللہ کہنی تے میں نو پہلے دس دے میں تو انہوں ٹیلی فون تے تقریر سنا دیندہ، تو سی سبحان اللہ دا میسیج کر دیندے، میرا سفر پاچ جانا سی بھائی۔ اپنا بھی تنال دے بھی ہاتھ چکو تے نہیں اچھی سبحان اللہ فرماؤ، مدینے آواز جاوے۔ سٹیج والیو ترہ تھوڑا جو اچھا بولو، میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا ہوئے۔ یا اللہ جڑا اچھا جا بولے اپنی امی نال اس سال حج کر کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹپر مدینے گزار کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب چ کملی والا آپ آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے۔ فیصلہ آباد والے بھی آئے نے، آسم صاحب سارے او منو لین آئے نے کہ حضرت صاحب تسی کدھر لیٹ نہ ہو جائے ہو، تو منو لین آئے نے۔ یہ رات بھی سارے فیصلہ آباد سن تے رات بھی میرے نال ہی سن سارے۔ یہ تو سبحان اللہ نہ آکھی تے نہ فیصلہ آبادیاں بلکہ انہاں امریکہ والے بھی آکھنا ہے ساڈے کول انی سبحان اللہ کروا گئے تے اپنے گوانڈی تھوڑے کول بول دے نہیں۔ ہاں میں نے علماء نہ دلوایا جو اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ
وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير. قرآن پاک دے مختلف مقاماتوں میں 4 آیات پڑھیاں. ان چاروں آیات وچ اللہ کریم نے اپنے ذکر تے عبادت دے فوراً بعد ماں تے باپ دا ذکر فرمایا. اللہ دسنا چاہتا ہے کدھر تسبیح تے مان نہ کر بیٹھی، کدھر نمازاں تے مان نہ کر بیٹھی، کدھر سویرے اٹھ کے ماں نو جھڑک نہ مار بیٹھی. اللہ فرماتا تو عبادت کر کے ماں نو جھڑک ماری تے مینوں تے تیرے سجدیاں دی لوڑ ہی کوئی نہیں. ہاں یا سویرے اٹھ کے تو ماں دے قدم تے ابو دے ہاتھ چومے، تیری رات ستیاں بھی گزر گئی تے ہورے رب عبادت ہی شمار فرما رہے. میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چومتے جا. میں دعویٰ کرنا کہ اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا. سویرے اٹھ کے اپنی ماں دے قدمہ دا بوسہ دے تے اپنے باپ دے ہاتھ چوم، تیری کنڈ زمانے چ کوئی نہ لگا سکے گا. ماں تے باپ نو اللہ نے کیسی عظمت عطا کیتیاں. فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، فرمایا سا بنی اسرائیل کو بھی وعدہ لیا، بنی اسرائیل کو بھی وعدہ لیا کہ عبادت میری کریو تے ماں پیا تے احسان کریو. ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم کو ہے تور تے گئے تے عرض کی تھی یا اللہ تیرا نبی یا کلیمہ. ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے دا کہا کہ میرا بھی کوئی ساتھی ہے. اللہ فرمایا جی ہے نا. یا اللہ کیڑا؟ اللہ فرمایا او فلاں پنڈ دی دکان تے ایک کسائی ہے جڑا گوشت بیچ دے تو ہاڈا جنت چ او ساتھی ہوئے گا. تسی بولے نہیں بڑا نازم والا نبی ہے موسیٰ. قرآن چ رب جنوں آکھے کان عند اللہ وجیہا، اللہ فرماتا بڑا وجاہتاں والا نبی، وجاہتاں والا نبی جنوں رب فرمائے وکلم اللہ موسیٰ تکلیما. او جدن رب ڈائریکٹ گلاں کرے. ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا. رب کسی نہ ڈائریکٹ کلام نہیں کردا. او یار جدن وزیر اعظم دے فون تے گل ہو جائے نا او ناز کردا مینوں وزیر اعظم دی کال آئی ہے تے جدن رب گلاں کرے. میرے نبی نے فرمایا جن نے میں محمد دا جنت دا ساتھی ویکھنا ہے فرمایا میرے عثمان غنی دی زیارت کر لوے. عثمان غنی فرمایا محمد دا جنت چ گوانڈی ہوے گا. بھائی فیاض صاحب وہ بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تھے. لوگوں نے پوچھا کوٹھی کنے دی؟ آکھیا 1 لکھ دینار دی. نال دے محلے کے ککھاں دی کلی دا مول لگے تے پتہ لگیا کلی 2 لکھ دینار دی. آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی. آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے. یہ دا مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندے نے تے جیدہ گوانڈی کملی والا ہوئے. اور جیدہ جنت چا گوانڈی کملی والا ہوئے. جیدہ کملی والے دے گوانڈ وسے عثمان غنی ہیں. موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ میرا گوانڈی کون ہوئے گا؟ فرمایا او کسائی. اللہ دے نبی نے خیال آیا میں تے ایڈا وجاہتاں والا نبی ہاں تے میرا گوانڈی کسائی. خیال آیا پتہ نہ کرنا کیڑے عمل کر دے کہ رب نے انہیں جنت نبی دا ساتھی بنا دیتا ہے. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ٹورے ٹورے اس پنڈ گئے. اس کسائی دا پتہ کیتا او دی دکان تے گئے تے آپ نے چھپ کے چیک کرنا شروع کیتا کہ دیکھاں یہ دکان تے کیڑیاں تسبیحاں پڑھ دے کہ اللہ نے جنت چنوں میرا ساتھی بنا دیتا ہے. آپ فرماتے نے میں سارا دن انہوں چیک کردا رہا. او کی کردا کہ جدوں کو گوشت خریدنا آوندا ہے نا تے ہڈیاں والا گوشت بیچ دیندا ہے تے جڑی گول بوٹی آندی ہے نا بغیر ہڈی والی انہوں چھپا لیندا ہے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں نے خیال آیا گل تے کچھ چنگی نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا رکھ لیندا ہے. آپ فرماتے نے میں سارا دن انہوں چیک کردا رہا پر میں نے کوئی گل نظر ہی نہ آئی کہ جدے نال اللہ انہوں جنت چ میرا ساتھی بنا دے وے. آپ فرماتے نے جدو شام نو دکان بند کرن لگا تے آپ دے قریب جا کے فرمان لگے میں پردیسی ہاں
تے رات گزارنا چاہنا، اجازت ہوئے تے اج میں تیرا پرونا نہ بن جاواں۔ انہیں جدو ویکھیا تے ایڈا سونا، ایڈا سونا کہ جدو ماں نے پنگوڑے چ بچپن چ پا کے روڑیا نا تے فرعون دے محل دے وچوں دی گزریا نا جدو دریا، تے فرعون دی بیوی حضرت آسیہ جدو ہاتھ پہ دھوندی سی تے ویکھیا تے پنگوڑا پہ رڑدا آوے، نوکرانیاں نو آکھیا جلدی جلدی او پنگوڑا پکڑ کے لیاؤ۔ لوگاں نے پنگوڑا جدو باہر نکالیا تے اے اس طرح کر کے پنگوڑے دا جدو او دروازہ کھولیا تے ویکھیا تے وچ ایڈا سونا بچا۔ فرعون دی بیوی نے گھر رکھیا تے پھر پالیا تے بڑے ہو کے موسیٰ بنے، اور رب چاہے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکدا ہے، وہ چاہے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکدا ہے۔ قصائی نے جدو چہرہ ویکھیا یاد رکھو نبی بے عیب ہوندا ہے، تے جدے چ عیب ہوے او نبی نہیں آندا، تے جڑا اکھوں ہی کانا ہوے او نبی ہو سکدا ہے نہیں نا۔ یاد رکھو نبی بے عیب ہوندا ہے تے عیب والا نبی نہیں ہو سکدا۔ اللہ دے نبی موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے انہیں قصائی نے آکھیا بڑے بھاگ میرے جو تسی میرے پرونے بن جاؤ۔ اللہ دے نبی دے نال دے گھر چلے گئے۔ میری ملت دے نوجوانوں جدو حضرت موسیٰ فرماندے نے میں گھر گیا تے انہیں مینوں بٹھا کے تے نہ بیوی نہ بولیا نہ بچہ نہ سلام لیا، سارے تو پہلے ٹریا ایک دیوار دے قریب گیا تے دربار دے نال نا ایک ٹوکری پہ لٹک دی ہے بڑی ساری، انہیں ٹوکری نو جدو دیوار تو اتاریا تے انہوں کھولیا تے ویچ ایک وڈیری جی مائی جدہ جسم چ ہڈی بھی کوئی نہیں رہی، اتنی طویل العمر مائی تے اتنی ضعیف مائی تے انہیں اس مائی نو اس طرح جویں پرندہ ہوندہ نا جب نرم دیا وجود مائی دا تے انہیں مائی نو چار پائی تے لٹایا، او گوشت جڑا سارا دنوں کٹھا کردہ نا بغیر ہڈی والا گوشت، اس گوشت انہوں نے دھونا شروع کیتا، گوشت دھو کے تے ہانڈی ویچ رکھ کے انہیں نالے پکانا شروع کیتا تے نالو آپ فرماتے نے میں دیکھا کہ آٹا پیا گند دے، انہیں بیوی نو نہیں آکھیا کہ روٹی پکا تے کھانا بنا، نہیں آپ بنا رہے۔ موسیٰ کلیم فرماتے نے میں ویکھدا رہا جدو سالن پک گیا روٹی بن گئی، اس سالن دے وچ شور وچ انہیں روٹی بھگو کے نا تے اس روٹی نو نرم کیتا جنوں سرید کیا جاندا ہے۔ عربی لوگ آج بھی سالن وچ روٹی بھگو کے کھاندے، نبی پاک دی سنت بھی ہے انہوں سرید کیا جاندا ہے۔ انہیں سرید بنایا، سالن وچ روٹی بھگو کے نرم کیتی، پیالہ بھر کے نا تے او پیالہ لے کے مائی دے قریب آیا۔ بھائی فیاض جی پہلے ہی بڑی نرم سی، پر اس نوجوان قصائی نے کی کیتا کہ لقمہ اپنے منہ چ ڈال کے نرم کیتا، جدو نرم ہو گیا تے اپنے منہ چ نکال کے مائی دے منہ چ ڈالیا۔ موسیٰ کلیم فرماتے نے میں سمجھ گیا۔ آپ فرماتے نے ہونو نوجوان روٹی نرم کر کر کے نا تے مائی دے منہ چ ڈال کے کھلا رہا، اچانک مائی دے لب ہلے، انہیں کان لا کے سنیا تے مائی دے لب چو آواز آئی پتر پانی تے پلا، اور نوجوان قصائی پانی لین چلا گیا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا مائی دے لب پہ ہل دینے، ہونٹ پہ ہل دینے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ٹریا مائی دے قریب آیا ہوں، مائی دے لبان کن لا کے سنیا، مائی کہہ رہی اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، عرض کر دیئے یا اللہ میں پتر دے راضی ہوں، میرا پتر میریاں بڑیاں خدمتاں کر دائے، عرض کر دیئے یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نے جنت موسیٰ دا ساتھی بنا دے میں۔ اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی اللہ نے تمہاری دعا قبول کر لئی ہے، میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نے بھیجی ہے، تمہارا پتر جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا، اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواز کر گئی۔ تھوڑی دیر دے بعد نوجوان قصائی آیا، ماں دے لباں دے نال پیالہ پانی دا لگایا، پر ماں پانی نہیں پیندی، انہیں ویکھیا مائی دا وصال ہو گیا، ماں دنیا تو ٹر گئی ہے۔ او قصائی پتر اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہا، اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں؟ آپ نے فرمایا میں رب دا نبی موسیٰ تو مینوں کی میں جاننا ہے؟ کہنے لگا میں بچپن جو ویکھدا آ رہا ہوں، میری اماں دعاواں کر دی رہی یا اللہ مینوں سویلے تک موت نہ دیویں،
جب تک میں موسیٰ دی دید نہ کر لواں اج میری ماں تینوں بے کے مر گئی ہے لگتا تو ہی موسیٰ نبی ہے فرمایا میں ہی موسیٰ نبی ہوں اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا میں تے بیکھنے آیا کڑے عمل کرنا ہے کڑیاں تہجدہ پڑھنا ہے کڑیاں نمازاں تے مسلیاں تے راتاں گزارنا ہے فرمایا میں سارا دن ویکھدا رہا ہوں مینوں تیرا کوئی عمل نظری نہیں آیا پر جدوں تیری ماں دی خدمت دعا ویکھی ہے مینوں پھر سمجھ آئی ہے اتے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے جنت لئی جاندیاں عظمت والدین مصطفیٰ آستان علیہ شرف الشریف آستان علیہ چورا شریف اللہ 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 آمین آمین کہتے ماں دی دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لے جاندیاں نے پتہ لگیا ماں دی دعا پچھلیاں قوماں چ بھی کوئی جنتی ہویا تے ولی بنیا تے ماں دی دعا نہ نہیں بنیا اجازت ہوئے تے رنگ میاں محمد بخش دے قلم تے رکھ کے پیش کر مرنا تے سارے ہمیں مرنا سارے ہمیں پر دعا کریا کرو ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے عید والے دل بیکھو عید والے دل بیکھو سارا زمانہ نوے کپڑے پا کے عید مناندہ ہوئے گا پر جنہ دیاں ماما ٹر گئی ہیں وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن جاندے وہ عید نماز پڑھ کے سیدھے قبرستان جاندے لوگ عید مناندے ہوندے نے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہے تے باپ کی ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر نگان ہووے پیر مرن کڈ خالی اے ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی نوجوان ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون پہ نکل دائے نبی کریم روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بل بے کے روندے رہے نالے ارداں کر دینے کعبے والے آ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے عرض کی تیا اللہ میری ماں کوئی نہیں عجب باپ کوئی نہیں کعبے والے میں تینوں دکھ سناؤنے آیا ہوں ادھر شام دا ویلا چچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمدہ فرما دے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے دا خون کھولے آؤ پوچھا کیوں روندا ہے کہن لگی سنیا ابو جہل لے مارے ہیں چاچے نے جا کے ابو جہل دے سر چکا ماں نہ ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آگے کملی والے نہ پھڑ کے سینے دینا اللہ آؤ کہن لگے سنیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ یاداؤ لوگ یتیوں سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یادی کلیا نکرج بیٹھے نہ روداؤ اپنی ماں دی گودی چ رو لینداؤ پر اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماں مرے تھے
پہ مک گئے ویر مرن بیڑا بیلا اے پاؤں مرے پاؤں مرے کہ محمد بچاؤ کہ مک جاندہ جے میں لاؤ پائی پاؤں مرے کہ محمد بچاؤ کہ مک جاندہ جے میں لاؤ. ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے 6 سال دی میرے نبی دی عمر سی جدو کملی والے دی ماں چلی گئی. ساری زندگی سید عالم نے اپنی ماں دے بغیر گزاری. امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک لکھی. ایک دن نبی کریم صحابہ نے عشاء دی نماز پڑھائی. نماز عشاء پڑھا کہ رسول کریم نے جدو صحابہ با رخ انور کی تانا تے صحابہ نے بیکھا نبی پاک دیاں اکھاں چنج اتھروان دی کتار ہے جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح تے دانے گرتے ہیں جو میرے نبی دے آنسو گرتے. اس صحابہ جنہیں کدے وضو دے پانی دا قطرہ یار دا زمین تے نے ڈگن دیتا. عرض کہتی کملی والے تیرے آنسو کون بیکھے کیوں رون دے ہو؟ میرے آقا نے فرمایا میں نے کوئی غم نہیں. عرض کہتی یا رسول اللہ جے کسے تکلیف دیتی ہے تو سانو دسو اسی پتر تواڈیاں زلفاں دے کڑلاں تو وار دئیے. کملی والے کیوں روندے ہو؟ فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں میرے میری امی دی یاد پہ ہوتی. فرمایا میں نے امی یاد آ. نبی کریم نے فرمایا صحابہ آج میں محمد تو پوچھو میرا کی دل کر دے. عرض کیتی سونیا کی دل کرتا ہے؟ میرے آقا نے فرمایا میرا جی کرتا ہے میں اتھے عشاء دی نماز پڑھدا ہوں سورہ فاتحہ بھی پڑھ لواں تے او میرے حجرے چو میری امی آمنہ دی آواز آوے وے میرے پتر محمد میری گل سن جاؤ. فرمایا محمد دا دل کرتا ہے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. او شیخو پورے دے نوجوان اج ماما روندیاں تے باپ کرلان دے. اج ماما آکے کہہ دیا آسی صاحب تویز لکھ دیو وظیفہ دیو. میرا پتر میں نہ بلاندہ نہیں. اج ماں بلاوے پتر بول دینی جے بول پاون تے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چھپی کر جاندی ہے. پر جس نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا کہ میری ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. میں اکثر ایک گل سنانا. میرے کو ایک وڈیرے جے شاہ جی ایک وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چی گزر گئی. پر شکر ہے کہ پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ کریم دا بڑا فضل ہو گیا. رب نے کوٹھیاں بھی دے دیتیاں تے کاراں بھی دیتیاں بڑا فضل ہو گیا رب دا. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے جڑی پوری نہ ہوئی ہوئے کہنے لگے نہیں آسی صاحب اللہ کریم دا بڑا ہی فضل ہے کوئی حسرت نہیں دل چ رب نے ساریاں پوریاں کر دیتیاں. میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے ٹر جاواں تے دل کردا کدے ماں ہوئے. دل کردا کوئی اونج پیار کرے جویں میری امی کردی سی کوئی اونج بلاوے جویں میرے ابو مینوں بلاندے سن. میرے سیالکوٹ دی تاریخ دے ایک بہت بڑے خطیب گزرے نے دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ.
آپ اپنی تقریراں فرماتے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کرن جاواں تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا مفتی حافظ محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ فرماتے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی اج میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گیا ہے نہیں سمجھے تے آسان کرن لوگ بار حضرت صاحب کہندے حضور کہندے علامہ صاحب کہندے پر وہ گھر چ جیڑی ان پڑھ جی ماں ہے نا او پینڈو بھی ہے تے سادی بھی ہے اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا اونوں یوسف کہنا بھی نہیں آوندا پر پیار نہ کہندی ہے جوس با وے آ گیا فرماندے سن ہورے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونجو بلاوے جویں میری امی بلاندی پر انہاں ورگا کوئی ہووے تے بلاوے نا ماں کائنات ایک عظیم ہستی میری ملت نوجوانوں میں اکثر تقریرہ چی کہنا کہ میں الحمدللہ 25 سال جتنا پڑھیا جتنے لوگوں نے ملیا میں 7 بر اعظم میں جو تقریباً 5 بر اعظم پھر بیٹھا میں ساری دنیا ویکھ لئی میں کسی بھی عظمت والے بندے کو بیٹھا نا جدے عظمت والا اپنی فیلڈ دا اپنے عہدیاں دے مطابق میں بیوروکریٹ نو ملیا میں کسی سیاستدان نو ملیا میں کسی فیکٹری آنر نو ملیا میں کسی پیر کسی عالم نو کسی نات خان دے کل عظمت والے بندے کل بیٹھا تے منو پوچھے اے مقام کتھوں لے آئی میں ممبر رسول تے بیٹھا میں نو کسی ایک بندے بھی نہیں آکھا کہ آسی صاحب میں اپنی محنت نہ لے تھے پہنچے ہاں میں نو ہر بندے 3 گلاں وچوں ایک گل ضرور آکھی ہے یا میں نو کسی نے آکھیا کہ آسی صاحب میری امی دی دعا ہے کسی نے آکھیا میرے ابو دی دعا ہے تو کسی آکھیا میرے مرشد دی دعا ہے میں تے جس عظمت والے نو ویکھیا او دے پیچھے دعا ہی ویکھی میں او دے پیچھے دعا ہی کسی دی ویکھی آؤ میں تھوڑا جا اجازت ہوئے تے تفصیل سناواں توڑیاں ساڑیاں ماپلہ جو رضانہ ایک نعرہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید اے سویرے داتا صاحب عرص مبارک ہوئی ہے نا بھائی اس زمانے چینے ولی نے پر نعرے بابے فرید دے کیوں لگ دے نے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے اے پائی فیاد میں نے آن دیئے پچھلے کمرے چلا گئے تھے میں نے کہنے لگے لنگر خانہ ہے میں پوچھا جی کنی جگہ کہنے لگے 10 مرلے جی کہنے لگے کہ یہ جڑی پچھلی جگہ خریدی ہے صرف حضور دے لنگر خانے واسطے خریدی ہے یہ دا مطلب ہے لنگر خانہ موجود ہے توڑے لیتے لنگر پک رہے ہیں میں ویک کہیں پیک بھی ہو رہا ہے تے جدہ کھائیے ایک کھا کے آئے نا سارے کھا کے آئے تے چل بھی رہے ماشاءاللہ اللہ کرے لنگر چل دا ہی رہے میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سن پتر چوگا ملدا رہے تے چڑیاں آوندیاں رہندیاں نے تے فرمان دے سن پتر زندگی چ چوگے نہ روکے آ جائے چوگا ملدا رہے چڑیاں آوندیاں رہندیاں اللہ کرے چوگا جاری رہے میری ملت دے نوجوانوں اینے رب دے ولی نے پر نعرے فرید دے کیوں لگ دینے جاؤ جا کے اج بھی پاک پتن بابے فرید دی قبر تے کھلو کے پوچھو بابا جی انہا مقام کتھوں لے آجے تے بابے فرید دی قبر جو اج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری بھائی امی نال پیار کرنے والے سارے بولو بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاہتا ہے فریدہ نماز بھی پڑھیا کر عرض کی تھی امی نماز پڑھئے کی ملدہ ہے ماں نو پتہ سی انہیں شکر پسند ہے امی نے فرمایا پتر نماز پڑھئے رب شکر دے دے اذان دی آواز آئی تھی آکھیں امی نماز پڑھئے
امی نے فرمایا تو وضو کر رہے تھے، ماں نے مصلی بچھا کے نہ تے نکی جی پوڑی بنا کے شکر دی تے مصلی دے نیچے رکھ دیتی. نماز پڑھ کے سلام پھیر کے پوچھے امی جی شکر تے نہیں ملی؟ امی نے فرمایا جدو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے رکھ جاندے ہیں. مصلی اٹھایا، شکر نکلی، کھادی، لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے پھر پوچھے امی نماز پڑھیے؟ امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. ماں نے شکر دی پوڑی رکھ کے پتر نو نمازی بنا لیا. اس ماں تو صدقے جاواں جنہیں پوڑیاں کھوا کے پتر نمازی بنا لیا. جدو فرید پکے نمازی ہو گئے نا، پکے ساڑھے ورگے نہیں، پکے. رمضان شریف ہے تساں ویکھیا مسجداں چ کنا رش سی، تے عید والے دن وہ کتھے گئے سارے نمازی؟ یہ دا مطلب پکے نہیں سن. میرے کہ بابا جی میں نے فرمان دے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچھیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گیاں تے نمازی کچھے ہو گئے. تسی کدے بیٹھ جاؤ نا تے گل وال بن جے، جے کدے ٹائم نہ لاؤ تے سامنے بیٹھیا کرو. ہے میرا بھی میلاد بیٹھ کے سنی دینے، تماشے کھلو کے ویکھی دینے. جے تے تماشا ویکھن آئے ہو تے کھڑے رہو، تے جے میلاد سنن آئے ہو پھر بیٹھ جاؤ. میرا بھی میری ملت دے نوجوانوں، فرید جد پکے نمازی ہو گئے تھے. ایک دن آپ ہی کھیل کے باہروں آئے تھے، آپ ہی مصلی بچھا کے نماز پڑھ لگے. تے امی نے فرمایا وے فرید وے وضو تے کر لے. آکھیا امی وضو بارو کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی، ادھر کمرے چ ماں نے مصلی بچھا لیا. نوجوانوں شیخ پورا دے رہنے والے ماں نے سجدے چرد کی تھی، یا لاج ماں دی لاج رہ جائے. آج شکر نہ ملی کدھر فرید بے نمازی نہ ہو جائے. عرض کی تھی اللہ آج ماں دیاں لاجا رکھنے آوانی. عرض کی تھی اللہ آج شکر دا انتظام تو یوں کرنائی. عرض کی تھی اللہ آج ماں دی لاج رہ جائے. اما اس درد نہ سجدے چروئی. ادھر فرید نے سلام پھیر کے مصلی چکیا. نیچے شکر دا دریاؤں پہ چل دا ہے. اب آن دے کے کہنے لگے اما جی آکی ہے. اما نے خیال آیا اور شکر کوئی نہیں. اما دوڑ کے آئی، دیکھا شکر دا دریا پہ چل دائے. فرید کہنے لگے اما جی آکی ہے. اما نے پھڑ کے سینے نہ لایا، متھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آئے آج نہ رکھی. اگے میں رکھ دی سا آج سائیاں آپ رکھی ہے. پتہ لگ گیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں. اچھا جنہوں لگتا میرے پیچھے دعاواں ماں دیاں بولے پیچھے دعاواں، پھر بولے پیچھے دعاواں. ان میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں. عظمتاں کی سناواں ماں دیاں. عظمتاں کی سناواں ماں دیاں. بھائی تار دے دیاں نے دعاواں. جدا جدا کیتا میرے نہ رلدا ہاتھ کھڑا کر کے مل کے سارے پڑھی ہیں. تار دے دیاں نے دعاواں ماں دیاں. بھائی تار دے دیاں نے دعاواں ماں دیاں. عظمتاں کی سناواں ماں دیاں. اتار دیاں نے دعاواں ماں دیاں. اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں. یاد جد آیا وفاواں ماں دیاں. اے عظمتاں کی سناواں ماں دیاں. اتار دیاں نے دعاواں.
پوچھ لو بھائی فیاض کولوں، پوچھ لو عمیر کولوں، پوچھ لو علامہ سفیان آسی کولوں، پوچھ لو شاجی قبلہ کولوں، یہ سارے بول کے کہنے گئے تار دیندیاں نے دعاواں، یہ دعاواں مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں۔ نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت والدین مصطفیٰ، عظمت یاران مصطفیٰ۔ تار دیندیاں نے دعاواں ماں دیاں، پاویں فرید ہوئے پیچھے دعاواں، بولو پیچھے دعاواں۔ او بخارا شہر تے ایک نوجوان بچی دی شادی ہوئی، انہیں آکے تے اللہ دی بارگاہ چرز کی تھی، یا اللہ پتر دیویں گا نا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی۔ اے بیکھو نکے نکے بچے سفید ٹوپیاں چراہی ٹوپیاں چار کلیاں پہنیاں، یہ مدرسہ علامہ سفیان آسی صاحب دا ادارۃ المجتبہ، یہ او دے بچے حفاظ نے۔ بھائی فیاض صاحب بھی میں نے دس رہے کہ ایسا بھی بچیاں نو نبی پاک دے دین لی وقف کر چھڑیا کہ بھی عالم دین بنو۔ اسی بچیاں نو عالم دین اس واسطے بنانے کہ اسی قبر چ ٹر جائیے تے ساڈا کھاتا رب دے بینک چ کھلا ہی رہے تے منافع ہوندا ہی رہے۔ او جڑا منافع رب دے بینک چ ہونا نا، انہیں درجے بلند کرنے نے ماپیاں دے جنت وچ۔ میری ملت دے نوجوانوں اس بی بی نے بھی عرض کی تھی، یا اللہ پتر دیویں گا تے عالم دین بناواں گی، نبی پاک دا دین پڑھاواں گی۔ ایسی کملی والے دی دیوانی کہنے لگی پتر دا نام ہی محمد ہی رکھا گی۔ یاد رکھو رب نے اس نام دا حیا بڑا جے، قیامت نو جدا نام محمد ہوئے گا انہیں دوزخ تے کوئی نہیں جانا۔ اپنی اولاداں دے نام حضور نے فرمایا میرے نام تے رکھیا کرو۔ اللہ نے اس نوجوان بچی نو بیٹا عطا کیتا تے انہیں نام محمد رکھیا۔ بڑے چاواں نال ماں پہ پالے کہ میرا پتر عالم دین بنے گا، نبی پاک دے دین دا عالم بنے گا، پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں دا تے کلیجہ ہی کب گیا، کیونکہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا بچے سارے ڈگ دینے پر زیادہ ڈگ دے، غور کر کے دیکھا تے ماں ہل گئی۔ کیوں؟ پتر دیاں اکھاں چ نور ہی کوئی نہیں، پتر تے پیدائشی نبینا پیدا ہویا۔ ماں نے رو کے تے عرض کی تھی، یا اللہ میں انجدہ تے نہیں سی مگیا۔ ماں نے سجدے جرو کے عرض کی تھی، یا اللہ میں دا نہیں سی مگیا، میں تے مگیا سی پتر تے میں کہا نبی دا دین دا عالم بناواں گی۔ عرض کر دی، یا اللہ اے دیاں کھج نوری کوئی نہیں، ٹھکرا کھا کے ڈگدا رہے گا، ساری زندگی لوگاں دا محتاج رہے گا۔ عرض کر دی، یا اللہ تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دیاں اکھاں دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے سی اکھ لگ گئی۔ ایک سونا جہا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لیں، اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا ہی۔ عرض کی تھی، بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں۔ ماں نے اٹھ کے بیکھیا، پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا۔ اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ پیدائشی نبی نہ پیدا ہوئے پر ماں نے دعا دیتی، اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار۔ پتہ لگیا پاویں فرید ہوئے تے پاویں امام بخاری ہوئے، پیچھے دعاواں بھائی ماں نال پیار کرنے والے بولو پیچھے دعاواں۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ ہن جڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلاں چ حافظ قرآن پیدا فرما، جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ سبحان اللہ، پیچھے دعاواں ماں دیا۔ ایک اور بابا نہ سناواں،
چلو بندے تھوڑے بولے نے پھر کدے سنا دے باگے اور اچھا بولو سبحان اللہ. اللہ کرے پائی فیاض تواڈی والدہ دے درجات دی بلندی ہوے، والد صاحب دا صحت سلامت رکھے تے آ جڑا اتنے نوجواناں دا اجتماع ہے، اللہ کرے اس نوجواناں دے اجتماع چ جے کسے دی امی تے ابو ناراض نے تے اج جا کے قدم چوم کے راضی کرے تے امی پوچھے تینوں کی ہویا تو آکھے میں محمد دی ماں دی شان سن کے آیا ہوں. میں اج ماں دی شان سن کے آیا ہوں. نوجوانوں غوث پاک نالو بڑا ولی تے کوئی نہیں نا. ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے، پر ایک کوئی بابا غوث پاک ہے جدی 11ویں ہر جمعرات سار سنی دے ویڑے منائی جاندی ہے. شاہ جی پیران دا عرس تے مرید بنا دے نے، پر یہ بابا جی دا عرس تے جدی 11ویں پیر بھی مناؤ دے نے تے مرید بھی مناؤ دے نے. کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے، غوث پاک دا فیض مریدہ نو بھی ملدا ہے تے پیران. تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ لبیک. کہ امیری نہیں کردے، اسی یہ نکٹیا فقیری نہیں کردے، اسی غوث آدم تے کمی ناصر کسے ہور دی چمچا گیری نہیں کردے. نعرہ غوثیہ. بولو سبحان اللہ. گرامی قدر حضرات غوث پاک توجہ میرے بار رکھو. غوث پاک کو بابا جی نے جنہ تسا سنیا ہوئے گا کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھئیے. اگلی گل سنا دے ماں غوث پاک فرماندے نے 15 سال زندگی دے میں انج دے بھی گزارے نے کہ ہر رات میں ایک پاؤں تے کھلو کے رب دا پورا قرآن پڑھیا. 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا. 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی. پر جدو غوث پاک نو پوچھا گیا نا مقام کتھوں لے آجے تے بابا جی نے 40 سال بھی نہیں دسے تے 15 سالان دی بھی گل نہیں کی تھی. پوچھا غوث پاک کی میں بنے ہو؟ فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے میں نو غوث پاک آئے. پاہمیں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں سارے بولو پیچھے دعاواں. ایک اور بابا سنا ماں او یار اچھا بولو سبحان اللہ. جنہیں زندگی چھ ایک بار بھی داتا صاحب دا لنگر کھادا نہ بجنا بولے سبحان اللہ. گرامی قدر حضرات، حضرت خواجہ خواجگاں امام نقشبندیت حضرت خواجہ خواجگاں قطب الاقطاب حضرت بابا جی فرید الدین حضرت بابا جی بایزید بستامی رحمت اللہ علیہ تاجدار نقشبندیت سلطان العارفین، عارفان دا سلطان. پوچھیا گیا بابا جی یہ مقام کتھو لے آجے؟ آپ نے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں نو قاری صاحب کو لے گئی تے آکھیا میرے بایزید نو قرآن پڑھاؤ. قاری صاحب نے قرآن پڑھانا شروع کی تھی. تو سامنے ہے نا کہ بچہ قرآن پڑھ کے آوے، ٹویشن پڑھ کے آوے، کالج یونیورسٹی سکول تو آوے، ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا ہے. آپ دی امین بھی روز پوچھنا اج کی پڑھ کے آئے تے روز آکے سبق سنانا. ایک دن بڑے پریشان آئے تھے. امی فرمایا کیوں پریشان؟ عرض کی تھی امی جی اج قاری صاحب نے قرآن دی ایک آیت پڑھائی او پڑھ کے پریشان آ. امی نے فرمایا وہ کیڑی آیت جنہیں تیرے نکے جنوں پریشان کر دیتا ہے؟ عرض کی تھی اما جی اج قاری صاحب نے پڑھایا کہ اللہ فرمائے انشکر لی والی والدیک، میرا بھی شکر ادا کرو تے ماں پیاں دا بھی شکر ادا کرو. امی کہندی تو کیوں پریشان ہے؟ عرض کی تھی امی جی چھوٹا جہا بچہ نا تے 2 کام نہیں ہونے، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. ایدہ مطلب ہے کہ وہ صرف قرآن رٹا لگا کے پڑھ دے نہیں سن، نال نال عمل بھی کر دے سن. آکھے ہمیں جی عمل بھی تے کرنا ہے تے رب دا بھی کرنا ہے تے توڑا بھی تے 2 کام نہیں ہونے، ایک کرا لو یا اپنا تے یا رب دا. او ماں کنی کو سیانی ہوئے گی جڑی بایزید بستامی دی ماں ہوئے گی. اماں نے فرمایا تو فکر نہ کر، جا میں تینوں اپنا حق معاف کیتا تے تو رب راضی کر. ماں نو خیال آیا بھلا میں بھی تے ویکھا ماما بغیر رب کیویں من جاندا ہے.
با یزید بستامی فرماتے نے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلاں چ عبادت کی تھی 30 سال میں بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سالاں دے بعد فرماتے نے شام دا ویلا سردیاں دی شام میرا خیال آیا میں ویکھاں میں بڑا ولایت کیڑے مرتبے تے پہنچیا انج کر کے اندر چھاتی ماری تے اندر خالی جڑے رب نو لبن ٹریاں لبا ہی نہیں اندروں آباد آئی با یزید 30 سالاں چ رب راضی نہیں ہویا چل ماں راضی کریے چل ماں راضی کریے ٹورے ٹورے گھر آئے تے سردیاں دی شام دا ویلا دروازہ کھڑکاون لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے ماں دے رون دی آواز آئی خواجہ با یزید بستامی نے کنڈا نہیں کڑکایا کان لا کے سنیا میں سجدے چ پئی روندی میں سجدے چ رو کے کہہ رہی اللہ میرا با یزید وچھڑ گیا یا اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنیاں نے اج 30 سال ہوئے میرا پتر مینوں ملن نہیں آیا او پتر گھروں نکلن ماواں کہندی خیری جاویں خیری آویں اما کہہ رہی اللہ میرے با یزید پردیسی پتر دا خیال رکھنا یا اللہ میرے با یزید نو تتی واو نہ لگے میرے پتر دے پیراں چ کنڈا وی نہ چب جائے میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے یا اللہ کدے میں او دے کول ہوندی او دا خیال رکھ لیندی او دی ماں کول کوئی نہیں ربا تیوں میرے پتر دا خیال رکھنا میرے پردیسی دیاں خیراں کرنیاں با یزید دیاں چیخاں نکل گئیاں میں 30 سال ملن نہیں آیا اما اج بھی سجدے چ دعاواں پئی کرنی ہے آپ نے رو کے کنڈا کڑکایا اما کچھ دیے کون ہے رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا اما نے دروازہ کھولیا ادھی رات تک ماں تے پتر گلاں کر دے رہے ادھی رات رات ڈلی ماں لیٹ گئی اکھ لگ گئی ستے ماں دی آواز آئی وے با یزید پانی پلاؤ آپ دی چیخ نکل گئی شکر ربا 30 سال تیریاں من دریاں جماں دیاں من دیاں بھریاں آیاں گھڑے چ بیٹھیا پانی کوئی نہیں دور جا کے کنویں تو پانی لگے آئے اوندیاں نو ماں سو گئی پیالہ لے کے ماں تے سرانے کھڑے رہے نوجوانوں ماں فجر ویلے اٹھی دیکھیا با یزید سرانے کھڑا ہے اما کہنے لگی وے با یزید ستا نہیں عرض کی دی اما ستا نہیں کدھر ماں دبے ادب نہ ہو جاواں اما نے پانی نہیں پیتا ہاتھ چکے عرض کی دی اللہ 30 سال تینوں راضی کردا رہیا اج ماں راضی کر دیتی ہے نہ ماں دعا کرنی آؤں میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے موت ہاتھ نہیں پھیرے اللہ منو ولیاں دا امام بنا دیتا قدم چم کے کہن لگی اما معافی دے دے جیڑی بلایت جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی سبحان اللہ بلوچا سارے سبحان اللہ پتہ لگ گیا پامے سلطان جی اچھا بسم اللہ پتہ لگ گیا پامے سلطان العارفین حضرت با یزید بستامی ہوئے پیچھے دعاواں سارے بولو یار پیچھے دعاواں ماں دیاں یہ نوجوان کہہ رہے حضرت یوسف دی کو گل سنائیو دروں آیا یوسف بھی جدوں وک دے وکاندے مصر وال ٹرے نا اور شیخ پورے والے عشق کڈا ڈاڈا یار بلال ورگے کالے بھی وکا دیندا ہے تے یوسف ورگے گورے بھی وکا دیندا ہے واہ عشق تیرے بلے بلے او کالے بھی وکا دیندا ہے تے گورے بھی وکا دیندا ہے اس عشق دی منڈی چ بڑے بڑے شہنشاہ وک گئے تے کوڑیاں دے پائی وک گئے یوسف علیہ السلام دی امی دا نام سی راحیل بی بی راحیل تے آپ جدو پیدا ہوئے تے 55 ماں فوت ہو گئی
سوتیلی ماں نے سوتیلے بھائی دشمن بنائے تے بھائیاں نے خوہ چ سٹیا خوہ چ نکلے تے وک دے جدو مصر وال ٹورے نہ تے راہ چ ماں دی قبر آئی راہ چ ماں دی قبر آئی تے یوسف علیہ السلام دے ہتھاں چ ہتھ کڑیاں پیراں چ بیڑیاں بند کے نہ تے رسیاں نال بند کے تے اونٹ تے بٹھا کے لے جا رہے کیوں ویراں جدو ویچا سی تے آکھیا سی دا خیال رکھے ہوئے دوڑ جاندا ہے اے دوڑ جاندا ہے تے مالک نے رسیاں نہ بن کے نہ تے اونٹ تے بٹھایا کدھر دوڑ نہ جاوے حضرت یوسف ماں دی قبر کو گزرے نا نوجوانوں جڑے ویلے یوسف علیہ السلام نے ماں دی قبر ویکھی رو کے اپنی ماں نہ کہن لگے ماں تیرا یوسف کنعان جو ٹر چلے آئی رو کے عرض کی دی اماں کدے ہاتھ کھلے ہوندے اماں تیری قبر تے جاندی وری حاضری دے جاندو اماں میرے پیراں چ وی بیڑیاں نے نالے رو کے کہن لگی اماں دعا کر میں تیری قبر دی حاضری دے جاواں اللہ دے نبی یوسف نے اپنے آپ نے اونٹ تو زمین تے گرایا تے رڑدے ماں دی قبر کو لے آئے ماں دے قدماں چ بیٹھ گئے تے رو کے کہن لگی اماں میرے ویراں نے میرے منہ تے تھپڑ بھی مارے نے اماں جی ویراں نے مینوں کھوئے چ وی سٹیا جے اماں جی اج میرے ویراں مینوں کھوڑیاں دے پاں وچ آج تے رو کے کہن لگے اماں تیرا یوسف اج تیرا وطن چھڑ کے چلے آئی اماں پتہ نہیں مڑے آنا کہ نہیں آنا اماں میں تیری قبر تے تیرا پتر یوسف آیا ہوں اماں دعا کری تیرے پتر دیاں اگلیاں منزلیں آسان ہو جان یوسف علیہ السلام سے درد نال ماں دی قبر تے روئے اماں دی قبر ہل گئی تے ماں دی قبر جے آواز آئی پترا رونا تو پار بہ کے پیا رونا ہے میں قبر جو پئی تڑپنے آؤں تیری ملت نوجوانوں میاں صاحب فرما دینے اے ٹر گئے نے اے دلدار دلاں دے تے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا اے لگیاں والے چھپ نہیں کر دے تے دیا لکھ دلا سے ٹر گیا اور چھوڑا پا کے ان جائیے کیڑے پاسے میری ملت نوجوانوں پاویں نبی ہون تے پاویں ولی ہون ماں دی بارگاہ چا کے ساری عاجزیاں کیتیاں نے میں تفصیل سناندا جاواں تے اے کسے ختم نہیں ہونے لو آخر تے بھائی شہزاد مغل میں نے آکھیا کہ میں شعر سنا دیو پر شعر میں انج پڑھنا ہے کہ تساں ادھا پڑھنا ہے تے ادھا میں پڑھنا بھائی پڑھو گے رل کے میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے پٹھ پوے سونا جڑا کرنا نو کھاوے او مائی وڈیری نے کان چ سونے دیاں والیاں پائیاں ہون تے کان گل جے نہ تے والیاں بھی اتار کے رکھ کے کدی پٹھ پوے سونا جڑا کرنا نو گل تے میرے بابا جی فرماندے نے پٹھ پوے او زبان جڑی کملی والے دیاں نہ تاں نہ پڑھے جدا کھائیے او دا گائیے میں پڑھ لگا ہوں پتھراں تو کلمے پڑھا جانا دائے کیڑا کیڑا پڑھے گا میرا رل کے بھائی ہاتھ کھڑے کر دو میں ہاتھ کھڑے ان مل کے سارے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑھا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او پتھراں تو کلمے پڑھا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے
کرا جاندا اے گنگیاں دی گلاں کرا جاندا او گنگیاں دی گلاں کرا جاندا او پتھراں کل میں بڑا جاندا تے سکیاں کھجوراں اگا جاندا انشاءاللہ 13 اگست اگلے سال بھی آواں گے اللہ تعالیٰ میری تھوڑی زندگی حیاتی رکھے اور اللہ توفیق دے تے انشاءاللہ 13 اگست نوں پھر آواں گے اللہ ساری سب دی حاضری قبول فرمائے بھائی فیاض صاحب دی والدہ دے درجے بلند کرے آمین واخر